فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني فهما رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. أولئك كتب في قلوبهم الإيمان وأيدهم بروح منه ويدخلهم جنات تجري من تحت
تحتها الأنهار خالدين فيها رضي الله عنهم ورضوا عنه أولئك حزب الله ألا إن حزب الله هم المفلحون اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دی بعد بے شمار ان گنت لا تعداد درود و سلام امام الانبیاء امام الرسل شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی چے پوری کائنات اندر جتنے لوگاں نو اللہ رب العالمین نے اس دنیا دے اندر مبعوث فرمایا ہے، بھیجے ہے، اور قیامت تک جتنے لوگاں نے پیدا ہونے سارے لوگاں دے وچوں حضرات انبیاء علیہم السلام دی ذات افضل اور اعلیٰ ہے، اور پوری کائنات وچوں جتنے بھی لوگ نے انبیاء علیہم السلام تو بعد جتنے بھی نبی علیہ السلام دے اصحاب نے اور پہلیاں امتاں دے پہلے نبیاں دے اصحاب نے ساتھی نے سارے انبیاء دے ساتھیاں نالوں افضل اور اعلیٰ اگر کوئی ساتھی ہے نے میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اصحاب نے آپ علیہ السلام دے ساتھی نے جتنے بھی آپ دے ساتھی نے جنہ نے نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھے ہے، ایمان دی حالت دی اندر نبی پاک علیہ السلام دے نال ملاقات کیتی ہے، اور پھر ایمان دی حالت دے اندر انہاں نے وفات پائی ہے، سارے دے سارے آپ علیہ السلام دے اصحاب جنتی نے۔ حضرت ابو بکر صدیق تو لے کے حضرت عامر بن واصلہ رضی اللہ تعالی عنہ تک جنہ نے سب تو آخر دے اندر وفات پائیے، سارے دے سارے آپ دے اصحاب آپ دے ساتھی جنتی نے۔ اللہ رب العالمین نے
پاک پیغمبر علیہ الصلاۃ والسلام دے سارے ساتھیاں نو دنیا دے ہی جنت دے سرٹیفکیٹ عطا کر دیتے نے. سارے دے سارے نبی پاک علیہ الصلاۃ والسلام دے ساتھی جنتی نے. ساڈے اس معاشرے دے اندر کئی لوگ موجود نے او معاذ اللہ کہندے نے کہ نبی پاک علیہ الصلاۃ والسلام دی وفات تو بعد معاذ اللہ چند ایماندار رہے، باقی سارے ایمان تو پھر گئے. اللہ تعالیٰ نے نبی پاک علیہ الصلاۃ والسلام دے اصحاب دے ایمان دیاں گواہیاں اپنے قرآن اندر دتیاں نے، اور خود پاک پیغمبر علیہ الصلاۃ والسلام نے اپنی زبان اطہر وچوں اپنے اصحاب نو اپنے ساتھیاں نو جنت دیاں خوشخبریاں سنائیاں نے. اللہ رب العالمین نے حضرات انبیاء علیہم الصلاۃ والسلام دے ایمان نو ساڈے واسطے ایمان دا معیار قرار دتا ہے کہ کائنات دے لوگو تسی سارے نے میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جیسا ایمان لیون ہے. فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا. اے سورت بقرہ مدنی سورت ہے. جدوں اے سورت نازل ہوئی مدینے دے اندر مکے دے اندر آپ علیہ الصلاۃ والسلام دے کافی اصحاب موجود سن. اللہ رب العالمین نے فرمایا کہ اے لوگو تسی میرے نبی دے صحابہ جیسا ایمان لیون ہے، ابو بکر جیسا ایمان لیون ہے، عمر جیسا ایمان لیون ہے، عمر فاروق جیسا ایمان لیون ہے، حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ جیسا ایمان لیون ہے، سعد سعید جیسا ایمان لیون ہے، بلال جیسا ایمان لیون ہے. کائنات دے لوگو تسی جتنے بھی میرے صحابہ کلہم نے ان جیسا ایمان لیون ہے. فقد اہتدوا، فرمایا اگر تسی میرے اصحاب میرے نبی دے ساتھیاں جیسا ایمان لیاؤ گے فقد اہتدوا، تسی کامیاب ہو جاؤ گے، کامران ہو جاؤ گے. نبی پاک علیہ الصلاۃ والسلام دی حدیث جامع ترمذی دے اندر موجود ہے. نبی پاک علیہ الصلاۃ والسلام نے ارشاد فرمایا، آپ فرماندے نے بنی اسرائیل 72 فرقیاں دے اندر تقسیم ہو جائے گی، 72 فرقیاں دے اندر بٹک جائے گی، اور میری امت 73 فرقیاں دے اندر تقسیم ہو جائے گی. آپ علیہ الصلاۃ والسلام نے فرمایا کلہم فی النار الا ملۃ واحدہ. آپ علیہ الصلاۃ والسلام نے فرمایا سارے دے سارے جہنم اندر جان گے الا ملۃ واحدہ، صرف اور صرف میری امت دا ایک گروہ ایک جماعت اللہ دی جنت اندر جائے گی. 72 دے 72 فرقے جہنم اندر جان گے، اور انہاں وچوں جڑا 73واں فرقہ ہے 73واں گروہ وہ جنت اندر جائے گا.
نبی پاک علیہ السلام دے اصحاب پوچھ دے نے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم سونیا محبوبہ دسو اونا دی کوئی نشانی کوئی اونا دا عطا پتہ کی ہوئے گا، کیویں پتہ چلے گا کہ او گروہ او جماعت جنت اندر جائے گی؟ نبی پاک علیہ السلام نے فرمایا ما انا علیہ و اصحابی، جیڑی جماعت میرے طریقے تے ہوئے گی اور میرے اصحاب دے طریقے تے ہوئے گی وہ جماعت جنتی جماعت ہوئے گی، او گروہ او جماعت ناجیہ جماعت ہوئے گی، نجات پانے والے ہوئے گی۔ اللہ رب العالمین نے حضرات صحابہ نو ساڈے واسطے نمونہ بنایا ہے کہ کائنات دے لوگو میرے اصحاب میرے نبی دے اصحاب جیسا تسی ایمان لیونے فقد اہتدوا، تسی ایماندار بن جاؤ گے، ایمان والے بن جاؤ گے۔ جدوں یہ آیت نازل ہوئی نبی علیہ السلام دے کافی سارے اصحاب مکے دے اندر بھی موجود نے اور مدینے دے اندر بھی موجود ہیں۔ اس آیت دے اندر اللہ رب العالمین نے ایک دو اصحاب دا تذکرہ نہیں کیتا، وہ دو چار اصحاب دا تذکرہ نہیں کیتا، بہت سارے اصحاب دا تذکرہ کیتا ہے۔ جدوں اے آیت نازل ہوئی کثیر تعداد دے اندر آپ علیہ السلام دے اصحاب آپ دے ساتھی ایمان لیا چکے سن۔ قرآن پاک دے اندر اللہ رب العالمین نے کئی ایک مقام تھے نبی پاک علیہ السلام دے صحابہ نو ایماندار قرار دیتا ہے، ایمان والے لوگ قرار دیتا ہے۔ جنگ بدر دا موقع ہوندا ہے، اس موقع تے 3000 دی تعداد صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین۔ اس موقع تے بھی اللہ رب العالمین نے انہاں نبی پاک دے اصحاب نو مومنین کیا ہے، اور جدوں جنگ احد دا موقع ہوندا ہے اللہ رب العالمین فرماندے نے وَإِذْ غَدَوْتَ مِنْ أَهْلِكَ تُبَوِّئُ الْمُؤْمِنِينَ مَقَاعِدَ لِلْقِتَالِ، اے میرے نبی صلی اللہ علیہ وسلم اس وقت نو یاد کرو جدوں تسی صبح صبح اپنے ساتھیاں نو ایمان والے لوگاں نو انہاں دیاں جگہ دس رہے سو، انہاں دے بیٹھن دے مورچے دس رہے سو۔ اس موقع تے بھی اللہ رب العالمین نے نبی پاک علیہ السلام دے اصحاب انہاں نو اللہ رب العالمین نے مومن کیا ہے۔ 313 بدری مومن 3000 دی تعداد دے اندر جڑے احد اندر شریک ہوئے نے انہاں نو بھی اللہ رب العالمین نے مومن کیا ہے۔ میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ علیہ السلام سن 6 ہجری ہے، آپ علیہ السلام اپنے اصحاب نو لے کے مکہ دی طرف روانہ ہوئے۔ آؤ میرے صحابہ اللہ دے گھر بیت اللہ دی زیارت کرائیے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم 1400 صحابہ نو آپ علیہ السلام مکے دی طرف روانہ کر دینے۔ 1400 صحابہ آپ علیہ السلام دے نال موجود ہے۔ انہاں مکے والے کافراں نے نبی پاک علیہ السلام نو حدیبیہ دے مقام تے روک دیتا، کہندے نے اسی
معاذ اللہ نبی صلی اللہ علیہ وسلم نو اور انہاں دے ساتھیاں نو کعبۃ اللہ دا دیدار نہیں کرن دینا۔ نبی علیہ الصلوۃ والسلام دے ساتھیاں نو نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اے مکے والے کافر روک دیندے نے حدیبیہ دے مقام تے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام کہندے نے اے میرے صحابہ جاؤ نہ جاؤ، تواڈے وچوں کوئی بندہ مکے دا جائزہ لے کے آئے مکے دے کی حالات نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام حضرت عمر نو کہندے نے اے عمر جاؤ مکے دے حالات دا جائزہ لے کے آؤ، انہاں مکے والیاں نو کہو جا کے کہ اسی کوئی جنگ دا ارادہ نہیں لے کے آئے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے اللہ دے رسول میں جذباتی شخص ہاں، میرا حکم ہے کہ میرے بجائے عثمان رضی اللہ تعالیٰ عنہ نو بھیج دیتا جائے۔ عثمان رضی اللہ تعالیٰ عنہ نرم دل نے، نرمی دے کولو کم لین گے، اے نہ ہوئے کہ میں چلا جاواں زیادہ کم بگڑ جائے اور اس تے لڑائی پہنچ جائے۔ میرا یہ فیصلہ ہے کہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نو بھیج دیتا جائے۔ نبی علیہ الصلوۃ والسلام حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نو مکے دی طرف سفیر بنا کے بھیج دیندے نے۔ نبی علیہ الصلوۃ والسلام دے جانشار آپ دے ساتھی حضرت عثمان رضی اللہ تعالی عنہ حالات دا جائزہ لین واسطے جاندے نے۔ مکے والے آندے نے اے عثمان اللہ دے گھر بیت اللہ دی زیارت رج رج کر، اللہ دے گھر دی زیارت زیادہ تو زیادہ کر، آپ زمزم نوش کر۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ کہندے نے اے مکے والے کافرو اے کیویں ہو سکدا ہے، میرے نبی چند قدماں تے چند کلومیٹر مکے دیاں زیارتاں نو اللہ دے گھر دی زیارت نو ترس رہے ہون، میں کعبۃ اللہ دا دیدار کردا ہواں، اے نہیں ہو سکدا۔ اے نہ مکے والیاں نے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نو قتل کرن دیاں افواਹਾਂ پھیلا دیتیاں۔ اے افواਹਾਂ پھیل دیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول پہنچ جاندیاں نے۔ مکے والے یہ افواਹਾਂ پھیلا دیتیاں کہ اسی عثمان رضی اللہ تعالی عنہ نو قتل کر دیتا ہے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے اصحاب 114 اصحاب نبی پاک علیہ الصلوۃ والسلام 1400 اصحاب موجود نے حدیبیہ دے میدان دی اندر۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے میرے صحابہ میرے ہاتھ تے بیعت کرو، جب تک عثمان دا بدلہ نہیں لے لواں گے واپس نہیں جاواں گے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے 1400 صحابہ نبی پاک دی ہاتھ دے اتے بیعت کردے نے۔ نبی پاک دا ہاتھ نیچے وے اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دے 1400 صحابہ نبی پاک دی ہاتھ تے بیعت کردے نے کہ جب تک عثمان دی شہادت دا بدلہ نہیں لے لواں گے واپس نہیں جاواں گے۔ نبی علیہ الصلوۃ والسلام دی ہاتھ دے اتے نبی پاک دے اصحاب بیعت کر رہے نے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا عثمان اس وقت ساڈے اندر موجود نہیں۔ آپ علیہ الصلوۃ والسلام اپنا دائیں ہاتھ اوپر رکھ دینے، فرماندے نے میں اے ہاتھ رکھ کے میں عثمان دی طرف محمد بیعت کر رہے ہاں۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام
حدیبیہ دے مقام تے بیٹھے نے، ایک درخت دے نیچے بیٹھے نے۔ اللہ رب العالمین نو اے منظر اتنا پسند آیا ہے، اللہ رب العالمین فرماندے نے لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ إِذْ يُبَايِعُونَكَ تَحْتَ الشَّجَرَةِ فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ فَأَنزَلَ السَّكِينَةَ عَلَيْهِمْ وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا۔ نبی پاک علیہ السلام حدیبیہ دے مقام تے موجود نے، 1400 صحابہ نے آپ علیہ السلام دے ہاتھ بیعت کیتی ہے۔ اللہ رب العالمین فرماندے نے لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ۔ اللہ فرماندے نے اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سونیا، جڑے تیرے 1400 اصحاب نے تیرے ہاتھ تے بیعت کیتی ہے، میں ان ساریاں تے راضی ہو گیا ہوں۔ اللہ رب العالمین 313 بدری اصحاب تے راضی، اور 3000 تعداد جڑے اصحاب احد دے اندر موجود سن، اللہ رب العالمین انہاں تے راضی، اور 1400 صحابہ جڑے حدیبیہ دے مقام تے سن، اللہ رب العالمین فرماندے نے میں انہاں اصحاب تے راضی ہو گیا۔ کون؟ نبی علیہ السلام دے اصحاب، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے اللہ رب العالمین نے آسمان تو جان کے دیکھے ہے، اللہ فرماندے نے او میرے نبی دے اصحاب جڑے بدر دے اندر شامل ہوئے نے 313، میں انہاں نو معاف کر دیتا ہے، میں انہاں نو جنت سرٹیفکیٹ الاٹ کر دیتے نے۔ اور دوسری نبی پاک علیہ السلام دی حدیث، آپ علیہ السلام فرماندے نے جڑے اصحاب حدیبیہ دے مقام تے حاضر سن 1400، اور جڑے بدر دے اندر سن، اللہ رب العالمین فرماندے نے میں انہاں تے راضی ہو گیا ہاں، میں انہاں نو جنت سرٹیفکیٹ الاٹ کر دیتے نے۔ اے میرے نبی دے صحابہ جنتی نے، حدیبیہ والے اور بدر والے، اور اللہ رب العالمین نے نبی پاک علیہ السلام دے اصحاب دے شان بیان کیتے ہیں۔ اللہ فرماندے نے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الأنہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ اللہ رب العالمین فرماندے نے او لوگ جنہ ایمان دے اندر پہل کیتی ہے، ایمان قبول کرن دے اندر پہل کیتی ہے، وہ چاہے انصاریاں وچوں نے، چاہے مہاجرین وچوں نے، اور وہ لوگ جنہ نے انہاں دے پیچھے اسلام نو قبول کیتا ہے، اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عنہ، میں نبی پاک علیہ السلام دے ان سارے ساتھیاں تے راضی ہو گیا میں۔ اے نبی پاک دے ساتھی میں اللہ رب العالمین دی ذات تے راضی ہو گئے نے۔ اللہ فرماندے نے وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا أَبَدًا۔ اللہ رب العالمین فرماندے نے میں نبی پاک علیہ السلام دے اصحاب واسطے ایسے باغات تیار کیتے نے، ایسیاں جنتاں تیار کیتیاں نے جدے نیچے نہراں جاری نے، جدے نیچے
जिन्ना बगात दे नीचे नहरां जारी ने, किते मिठे पानी दियां नहरां ने, किते दुध दियां नहरां ने, किते शहद दियां नहरां ने, किते शराबे तहूरा दियां नहरां ने। अल्लाह फरमांदे ने मैं नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे न सारे सहाबा वास्ते जन्नत दे बगात तैयार कीते ने, खालिदीन फीहा अबदा। अल्लाह फरमांदे ने मेरे नबी दे सहाबा जन्नत दे अंदर हमेशा हमेशा रहणगे। कुरान दी एक और आयत जिहदे अंदर अल्लाह रब्बुल आलमीन ने मुहाजिरीन दा और अंसारियां दा तज़किरा फरमाया। अल्लाह रब्बुल आलमीन फरमांदे ने इन्नल्लज़ीना आमनू व हाजरू व जाहदू बि अमवालिहिम व अनफुसिहिम फी सबीलिल्लाह वल्लज़ीना आवौ व नसरू उलाइका अस्हाबुल जन्नह हुम फीहा खालिदून। अल्लाह रब्बुल आलमीन फरमांदे ने वल्लज़ीना आमनू, इन्नल्लज़ीना आमनू ओ लोग जिन्ना ईमान लियांदा व हाजरू व जाहदू अल्लाह दे रस्ते दे अंदर हिजरत कीती है, मक्का छोड़ के मदीना दे अंदर गए ने, व जाहदू बि अमवालिहिम व अनफुसिहिम फी सबीलिल्लाह। उन्होंने अल्लाह दे रस्ते दे अंदर अपनियां जानां भी पेश कीतियां ने, अपने माल भी पेश कीते ने। वल्लज़ीना आवौ व नसरू और ओ लोग जिन्हां ने मुहाजिरीन नू जगह दित्तियां ने, रहन वास्ते मकान दिते ने, रहन वास्ते ठिकाने दिते ने। अल्लाह फरमांदे ने उलाइका हुमुल मुमिनूना हक्का। अल्लाह फरमांदे ने ए मुहाजिरीन अंसार ए सारे दे सारे सच्चे मोमिन ने। इन्हों मैं अल्लाह रब्बुल आलमीन ने मगफरत अता की है और रिज़्क़ अज़ीम अता कीता है। किते अल्लाह रब्बुल आलमीन नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे असहाब दे बारे दे अंदर अपनी किताब दे अंदर असहाब दा जिक्र कर रहे ने। अल्लाह फरमांदे ने उलाइका कतब फी कुलूबिहिमुल ईमान व अय्यदहुम बिरूहिम मिन्हु व युदखिलुहुम जन्नातिन तजरी मिन तहतिहल अन्हार खालिदीन फीहा रज़ियल्लाहु अन्हुम व रज़ू अन्हु उलाइका हिज़्बुल्लाह अला इन्ना हिज़्बल्लाहि हुमुल मुफ़्लिहून। अल्लाह रब्बुल आलमीन फरमांदे ने नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे असहाबों ने जिन्हां दे दिलां दे अंदर मैं ईमान नू लिख दिता है। व अय्यदहुम बिरूहिम मिन्हु व युदखिलुहुम जन्नातिन तजरी मिन तहतिहल अन्हार खालिदीन फीहा अबदा। अल्लाह रब्बुल आलमीन फरमाते ने मैं उन्हां वास्ते ऐसे बगात तैयार कीते ने जिन्हां दे नीचे नहरां जारी ने, खालिदीन फीहा अबदा। उन्हां बगात दे अंदर उन्हां जन्नतां दे अंदर मेरे नबी दे असहाब हमेशा हमेशा रहणगे। उलाइका हिज़्बुल्लाह। अल्लाह रब्बुल आलमीन फरमांदे ने ए मेरे नबी दे असहाब जेड़े ने ए अल्लाह दा गिरोह है, अल्लाह दी जमात है। अल्लाह रब्बुल आलमीन ने पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे तमाम असहाब नू अल्लाह रब्बुल आलमीन ने अपना गिरोह अपनी जमात करार दिता है। और अगे अल्लाह रब्बुल आलमीन फरमांदे ने अला इन्ना हिज़्बल्लाहि हुमुल मुफ़्लिहून।
اللہ رب العالمین فرماندے نے میرے نبی دے سارے اصحاب جنتی نے، ابو بکر جنتی نے، عثمان جنتی نے، علی جنتی نے، طلحہ سعد سعید جنتی نے، بلال جنتی نے، جتنے بھی مہاجرین نے جنتی نے، جتنے بھی انصار نے سارے جنتی نے۔ کوئی ملک شام وچوں آیا وہ بھی جنتی ہے، کوئی کسی جگہ تو آیا ہے، کوئی کسی جگہ تو آیا ہے، زمین دے کونے کونے تو جنہاں نے میرے نبی دا کلمہ پڑھے ہے پھر ایمان دی حالت دی اندر موت ہوئی ہے، اللہ رب العالمین فرماندے نے میرے سارے نبی دے ساتھی جنتی نے، رضی اللہ عنہم ورضوا عنہ۔ اللہ رب العالمین فرماندے نے میں انہاں نبی دے سارے اصحاب تے راضی ہاں، اے میرے نبی دے اصحاب میں اللہ رب العالمین دی ذات راضی نے۔ کون نبی پاک علیہ السلام دے اصحاب جڑے قرآن دے گواہ نے، کون نبی پاک علیہ السلام دے اصحاب جڑے نبی پاک علیہ السلام دیاں احادیث دے گواہ نے، کون نبی پاک علیہ السلام دے اصحاب جڑے نبی پاک علیہ السلام دی نماز دے گواہ نے، نبی پاک علیہ السلام دے قیام دے گواہ نے، کون نبی پاک علیہ السلام دے اصحاب جڑے نبی پاک علیہ السلام دے رکوع دے گواہ نے، جڑے نبی پاک علیہ السلام دے سجدے دے گواہ نے، کون نبی پاک علیہ السلام دے اصحاب آپ دے اٹھن دے گواہ صحابہ نے، کون نبی پاک علیہ السلام دے اصحاب آپ دے چلن دے گواہ صحابہ نے، کون نبی پاک علیہ السلام دے اصحاب نبی پاک علیہ السلام دے غزوات دے گواہ صحابہ نے، کون نبی پاک علیہ السلام دے کون نبی پاک علیہ السلام دے اصحاب جڑے نبی پاک علیہ السلام دے لمحے دے گواہ نے، کون نبی پاک علیہ السلام دے اصحاب جنہاں نو اللہ رب العالمین نے جنت دے سرٹیفکیٹ عطا کر دیتے نے۔ اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عنہ۔ اللہ رب العالمین فرماندے نے میں نبی پاک علیہ السلام دے اصحاب تے راضی ہو گیا ماں، میں ان سارے اپنی جنت دے سرٹیفکیٹ عطا کر دیتے نے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے خیر القرون کرنی، آپ علیہ السلام فرماندے نے کائنات دے لوگوں سارے زمانیاں نالوں بہتر زمانہ میں محمد کریم علیہ السلام دا زمانہ ہے۔ اور پھر آپ علیہ السلام فرماندے نے ثم الذین یلونہم، پھر میرے زمانے تو بعد میرے اصحاب دا زمانہ ہے، ثم الذین یلونہم، آپ فرماتے ہیں میرے اصحاب تو بعد تابعین دا زمانہ ہے۔ اللہ رب العالمین نے پاک پیغمبر علیہ السلام دے زمانے نو بہترین زمانہ قرار دیتا ہے، اور نبی پاک علیہ السلام دے اصحاب نو اللہ رب العالمین نے بہترین امت قرار دی چاہے۔ اللہ فرماندے نے کنتم خیر امت اخرجت للناس، اے میرے نبی دے اصحاب، اے میرے نبی دے ساتھیو تسی بہترین امت ہو۔ جدوں اے آیت نازل ہوئی اول اس آیت مراد نبی پاک علیہ السلام دے اصحاب نے فرمایا کہ تسی بہترین امت ہو۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میری امت دے لوگو اکریمو اصحابی، اے میری امت دے لوگو
میرے ساتھیاں دی عزت کرے آجے، اے کائنات دے لوگو میرے اصحاب دا احترام کرے آجے، اونا دے تانو تشنیق نہ کرے آجے، اونا نو برا پلا نہ کیا آجے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما دینے فَإِنَّهُمْ خِيَارُكُمْ، کائنات دے لوگو میرے جڑے ساتھی نے تواڈے وچوں بہترین نے، بہتر ساتھی نے میرے تواڈے وچوں۔ اور آپ علیہ السلام نے فرمایا اے میری امت دے لوگو تواڈے وچوں کوئی احد پہاڑ دے برابر سونا اللہ دے رستے دے اندر خرچ کرے، میرا صحابی مٹھ یا ادھی مٹھ اللہ دے رستے دے اندر جوں خرچ کرے، تواڈا احد پہاڑ دے برابر سونا خرچ کرنا نبی پاک دے اصحاب دا مٹھ یا ادھا مٹھ جوں اللہ دے رستے دے اندر صدقہ کرنا انہوں نہیں پہنچ سکدا۔ اتنی نبی پاک علیہ السلام دے اصحاب دی فضیلت ہے، آپ دے اصحاب دا مقام ہے۔ نبی پاک علیہ السلام دے صحابی حضرت سعید بن زید رضی اللہ تعالی عنہ جنہاں نو نبی پاک علیہ السلام نے جنتی قرار دیتا ہے، عشرہ مبشرہ دے اندر انہاں دا نام ہے۔ ایک عورت نے حضرت سعید بن زید رضی اللہ تعالی عنہ تے تہمت لگا دیتی ہے۔ مروان بن حکم دا دور ہے، اے عورت مروان بن حکم دے دربار دے اندر چلی جاندی ہے، جا کے مقدمہ پیش کر دیے، آندی ہے اے جڑا تواڈا ساتھی سعید بن زید انہاں نے میری زمین اپنے قبضے دے اندر لے لئی ہے، اپنے قبضے دے اندر میری زمین وہ دے اتے قبضہ کر لیا۔ حضرت سعید بن زید رضی اللہ تعالی عنہ بلایا جاندہ ہے۔ حضرت سعید بن زید رضی اللہ تعالی عنہ مروان بن حکم کہندہ ہے کیا تو اے سعید اس عورت دی زمین تے قبضہ کیتا ہے؟ حضرت سعید بن زید رضی اللہ تعالی عنہ کہندے نے میں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کولوں سنے ہیں جیڑا بندہ ایک گیٹھ ایک بلشت نجائز قبضے دے اندر کسی دی زمین کر دے، ستے زمین دا توق پہنا کے کل قیامت والے دن انہوں جہنم دے اندر سٹیا جائے گا۔ اے مروان میں اس عورت دی زمین تے قبضہ نہیں کیتا، اس عورت نے اصحابی رسول سعید بن زید نو پریشان کرن دیا کوششاں کیتیاں، گستاخیاں کیتیاں۔ مروان بن حکم حضرت سعید بن زید نو آزاد کر دیندہ ہے، رہا کر دیندہ ہے۔ اے عورت پھر بھی لوگاں دے اندر کہیں دیئے کہ سعید بن زید نے میری زمین تے قبضہ کیتا ہے۔ لوگ آندے نے اصحابی رسول او دے اتے تو بہتان بازی کر رہی ہیں، اللہ دے تعالیٰ دے کولو توبہ کر لے۔ اے عورت بار بار کہی جا رہی ہے کہ صحابی رسول نے میری زمین قبضے دے اندر لئی ہے۔ صحابی رسول کہندے نے اللہ میں حق دیواں اے عورت جھوٹی ہے، اللہ میں تیرا صحابی بد دعا کرنا وا، اللہ اس عورت نو اکھاں تو انیا کر دے تے اے دی قبر اے دے گھر دے اندر ہی بنا دے۔ صحابی رسول نے بد دعا کر دی تھی۔ تھوڑا وقت گزر دے اے عورت دی بینائی اللہ رب العالمین ختم کر دے دے، اکھاں دی بینائی ختم ہو جاندی ہے۔ پھر اے دے گھر دے اندر ایک ٹویا ایک اسے ٹوئے دے اندر گر جاندی ہے، مر جاندی ہے، کسی انسان دا جنازہ ہی نہیں پڑیا۔ صحابی رسول دی بد دعا لگی، اللہ رب العالمین نے ذلیل و رسوا کر کے رکھ دیتا ہے اس عورت۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ جدوں شہید ہوئے کربلا دے اندر، ایک بندہ خوشی خوشی کوفے دے اندر جاندہ ہے، لوگاں نو آگاہ کردہ ہے حسین معاذ اللہ فاسق دا بیٹا فاسق، استغفر اللہ، نافرمان دا بیٹا نافرمان،
شہید ہو گیا، بڑیاں خوشیاں کر رہے ہیں، کوفے دے اندر جا کے کوفیاں نو آگاہ کر رہے ہیں، آسمانہ تو ایک پرندہ ہوندا ہے، اے دیاں اکھاں نو آ کے اچک رہندا ہے، اے دیاں اکھاں نو ختم کر دیندا ہے۔ انہیں صحابی رسول حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی شان دی اندر گستاخی کیتی ہے۔ اللہ رب العالمین نے اس بندے نو دنیا تے عبرت دا نشان بنا دیتا ہے۔ جنہ بھی نبی پاک علیہ السلام دے اصحاب دے گستاخی کیتی ہے، اللہ رب العالمین نے انہوں نے دنیا تے ذلیل و رسوا کر کے رکھ دیتا ہے۔ ساڈی جماعت دے نامور خطیب حضرت مولانا سید سبطین شاہ نقوی خود خطاب دے اندر بیگم کوٹ لاہور دا انہوں دا خطاب ہے، آندے نے میرے ماموں شیعہ سن، مذہباً شیعہ سن، نبی پاک علیہ السلام دے اصحاب نو معاذ اللہ انہوں نے گالیاں دیا کر دے سن۔ جدو بیمار ہوئے چار پائی تے لیٹے نے اس طرح آوازاں کٹ دے نے جی میں کتا پاؤں ہے۔ اللہ رب العالمین نے دنیا دی سزا دے دے۔ اور جس وقت شاہ صاحب دے ماموں فوت ہوئے، شاہ صاحب نے انہوں دا جنازہ ہی نہیں پڑھایا، آگے بڑھے آندے نے لوگوں اے میرا حقیقی ماموں میں اے صحابہ کرام رضوان اللہ علیہم دی ذات تبرہ کردہ سی، اصحاب نو برا پلا کہندہ سی، اج میں انہاں دا جنازہ بھی نہیں پڑھا۔ کون نبی پاک علیہ السلام دے اصحاب جنہاں نے نبی پاک علیہ السلام دی زندگی دا ایک ایک لمحہ ساڑھے تک پہنچایا ہے۔ کون نبی پاک علیہ السلام دے اصحاب جنہ سارا دین ساڑھے کول پہنچایا ہے۔ کون نبی پاک علیہ السلام دے اصحاب جڑے قرآن دے گواہ نے، جڑے احادیث دے گواہ نے، جڑے نبی پاک علیہ السلام تے وحی نازل ہون والی او دے گواہ نے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے اے کائنات دے لوگوں میرے صحابہ نو برا بلا نہ کیا جے، تواڈی ساری زندگی دے اعمال ایک پاسے، میرے صحابی دا ایک لمحہ بار میرے نال گزارنا ایک پاسے۔ فرمایا کہ جتنی تسی ساری زندگی دے اندر مال کر دے ہو سارے ایک پاسے، میرے ایک صحابی دا ایک لمحہ بار دیکھنا وہ ایک پاسے، تواڈی ساری زندگی دے اعمال میرے نبی دے ایک لمحہ دے برابر بھی جڑا مقابلہ نہیں کر سکتے۔ نبی پاک علیہ السلام دے صحابی حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ، حضرت امیر المومنین عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا دور ہے۔ حضرت امیر المومنین عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ نو کوفے دا گورنر مقرر کیتا ہے۔ ایک کوفے دے اندر آدمی ہوندا ہے، آ کے آندا ہے عمر جی جڑا تسی کوفے دا گورنر سعد رضی اللہ تعالیٰ عنہ مقرر کیتے نے، او سنت دے مطابق سانو نماز نہیں پڑھان دے۔ نبی پاک علیہ السلام دے صحابی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت سعد رضی اللہ عنہ نو بلایا، پوچھ دینے اے سعد اے تیری شکایت آ رہی ہے، تو سنت دے مطابق نماز نہیں پڑھا رہا۔ نبی پاک دے صحابی حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے امیر المومنین میں ہوا نبی پاک دا ساتھی، آپ دا جان نثار ہوا تے کیویں آپ دی سنت دے خلاف میں نماز پڑھا سکنا؟ میں نبی پاک علیہ السلام دی سنت دے مطابق ان کوفیاں نو نماز پڑھائی۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ایک بندے نو بھیج دینے حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ دے نال کوفے دے اندر، فرمایا ہے لوگاں دے کولوں حضرت سعد بن ابی وقاص دے بارے دے پوچھو، حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ دے بارے دے اندر پوچھیا جاندہ کوفیاں دے کولوں، ہر بندہ کہہ رہے ہیں حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ سنت دے مطابق نماز پڑھان دینے۔ ایک آدمی کوفی ملیا، آندہ عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جی
اے تواڈے ساتھی سعد رضی اللہ تعالیٰ عنہ سانو سنت دے مطابق نماز نہیں پڑھاندے، جدوں فیصلہ کردے نے حق دا فیصلہ نہیں کردے اور جہاد تے خود نہیں جاندے اور نماز سنت دے مطابق نہیں پڑھاندے، جدوں مال غنیمت آندا ہے او دے اندر انصاف نہیں کردے۔ اس کوفی نے حضرت سعد رضی اللہ تعالی عنہ دی ذات تبرہ بازی کی تھی، حضرت سعد رضی اللہ تعالی عنہ دی ذات انہاں دی گستاخی کی تھی۔ حضرت سعد رضی اللہ تعالی عنہ کہندے نے اے اللہ میں سچا ہاں، اے کوفی جھوٹا ہے، اللہ میں تیرا بندہ تیرے نبی دا صحابی اس کوفی واسطے بد دعا کرنا وا، اللہ انہوں فتنیاں دے اندر مبتلا کر دے، اللہ دی عمر دراز کر دے، اللہ انہوں اکھاں تو نبینا کر دے، اللہ انہوں فتنیاں دے اندر مبتلا کر دے۔ صحابی رسول حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ دی اس کوفی نو بد دعا لگ جاندی ہے، لوگ بیان کر دینے اے وڈیرا ہو جاندہ ہے، اتنی عمر دا ہو جاندہ ہے، یہ دیاں جڑیاں پلکانے اپنے اس طرح اٹھا کے دیکھ دے لوگانو، رستے دے اندر بیٹھے لوگانو تنگ کر دے، نبی پاک علیہ السلام دے صحابی دی گستاخی کرن والا، اے دی عمر بھی دراز ہو جاندی ہے، اکھاں تو نبینا بھی ہو جاندہ ہے، رستیاں دے اندر بیٹھ کے بدماشیاں کر دے، نال کہندے مینوں معاذ اللہ مینوں سعد رضی اللہ تعالی عنہ دی بد دعا لگ گئی ہے۔ اس ظالم نے حضرت سعد رضی اللہ تعالی عنہ دی شان دی اندر گستاخی کی تھی، اللہ رب العالمین نے اس آدمی نو اکھاں تو نبینیاں بھی کر دیتا ہے اور عمر بھی دراز کر دیتی ہے اور غربت دی اندر مبتلا کر دیتا ہے۔ جن نے بھی نبی پاک علیہ السلام دی اصحاب دی گستاخی کی ہے وہ دنیا دی اندر بھی ذلیل ہویا اور آخرت دی اندر بھی انشاءاللہ وہ ذلیل ہوئے گا۔ نبی پاک علیہ السلام دے کلہم اصحاب جنتی نے۔ اللہ رب العالمین کی دعا ہے کہ اللہ رب العالمین حضرات صحابہ جیسا سانو ایمان نصیب فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔